بسم اللہ الرحمن الرحیم گلاب تیرے دوویں ہاتھ ہی ٹوٹ جان، اور جڑا ہاتھ ٹوٹ جاوے وہ کام کردا وہ بول دے نہیں جنہوں نہیں یقین تے ہاتھ توڑ کے بھی ہلاوے، جیدا ہاتھ ٹوٹ جاوے وہ ہاتھ کام کردا او نہیں، اور جڑا ہاتھ ٹوٹ جاوے وہ ہاتھ کام نہیں کردا، دودھ کتوں نکلدا۔ او مولویوں کوئی حیا کریا کرو، شرم کریا کرو، عرض میں کر رہا سا آقا نو پریشان کیتا گیا وے تے اللہ پاک نے اپنے محبوب نو تسلیاں دتیاں نے، اپنے محبوب نو تسلیاں دتیاں نے تے جڑے مکے دے مشرک نے ولید بن مغیرہ اور عروہ بن مسعود اے طائف دا بادشاہ وے، اے کئی لوگ کہندے نے اے جڑی نبوت آقا نبوت دے حقدار نہیں، آقا نبوت دے حقدار نہیں، اگر اللہ نے نبوت دینی سی تے جڑا ولید بن مغیرہ وے اینو اللہ پاک نبوت دیندا، اے جڑا عروہ بن مسعود ہے اللہ اینو نبوت دیندا، اے طائف دا بادشاہ وے اللہ کسے بادشاہ نو نبوت دیندا تے شاید اسی مان لیندے۔ آسمان تو اللہ پاک فرماندے نے اہم یقسمون رحمت ربک نحن قسمنا بینہم معیشتہم، اللہ پاک فرماندے نے نحن قسمنا بینہم معیشتہم، اللہ فرماندے نے سونیا جڑی میری رحمت نبوت اے تقسیم کرن دے اندر اینا دا اختیار نہیں، اینا دا اختیار نہیں، اے میری مرضی ہے، میں جنوں چاہواں نبوت عطا کر دیواں۔ اے لوگ انکار کرتے ہیں کہندے بادشاہ نہیں، مال و دولت نہیں، اے سردار نہیں، اور انہاں بدبختاں نوں کی پتہ وے تسی کہندے جے اے مکے دا سردار نہیں، اور اسی کہنے آمینہ دا لال کائنات دا سردار ہے، او تسی مکے دے سردار دی بات کر دے جے او کائنات دے سردار نے حضرات، او دنیا تے بھی سردار نے، قیامت والے دن بھی سردار نے۔ آقا فرماندے نے اللہ پاک نے ابراہیم دی اولاد دے اندروں اسماعیل نو چنیا، اسماعیل دی اولاد دے اندروں اللہ پاک نے بنو کنانہ نو چنیا، بنو کنانہ دے اندروں اللہ پاک نے قریش دا انتخاب فرمایا، قریش دے اندروں اللہ پاک نے بنو ہاشم دا انتخاب فرمایا، اور بنو ہاشم دے اندروں اللہ پاک نے نبوت رسالت واسطے میرا انتخاب فرمایا۔ نبی پاک علیہ السلام ایک اور حدیث بیان کر دینے، آقا فرماندے نے میں عبداللہ دا بیٹا آیا، عبد المطالب دا پوتا محمد آیا۔ آقا فرماندے نے جدو اللہ پاک نے جنات انسانانوں پیدا فرمایا، اللہ پاک نے منو بہترین مخلوق انسانات دے اندروں پیدا فرمایا، اللہ پاک نے عرب اور عجم بنایا، اللہ پاک نے منو بہترین گروہ منو عرب دے اندر پیدا فرمایا، اللہ پاک نے عرب دے اندر کئی قبیلے بنائے، اللہ نے منو قریش دے اندر پیدا فرمایا، قریش دے اللہ پاک نے گھرانے بنائے، گھرانے دے اندروں منو بنو ہاشم دے اندر پیدا فرمایا۔ آقا فرماندے نے میں زیادت دے لحاظ دے نال بھی سب تو آلائیاں، خاندان دے لحاظ دے نال بھی سب تو آلائیاں۔ اور لوگ کہندے نے اے بے پیرے نے، اسی بے پیرے ہیں، سادہ پیر اور بول دے نے لوگ کہندے نے انہاں دا پیر کوئی نہیں، اے بے پیرے نے، اسی کہنے لوگو
جڑا ساڈا پیر ہے اس پیر جیسا اور پیر اس پیر جیسا اور پیر او تو سر پیڑا لے کے لگا پھرنا ہے او ساڈے پیر جیسا اور کوئی پیر او ساڈا پیر ہووے پریشان ہووے اللہ قرآن نازل کر دے او ساڈا پیر ہووے حضرات عرض کر رہے ہیں جدے ہاتھ دے اندر لواء الحمد والا چنڈا پکڑایا جائے گا او ساڈا پیر ہووے جڑا حوض کوثر دا پانی پلائے گا ساڈا پیر ہووے جس نو مقام محمود تے کھڑیاں کیتا جائے گا او ساڈا پیر ہووے جڑا اپنی امت نو لے کے سب تو پہلے جنت دی طرف جائے گا او ساڈا پیر ہووے جڑا سب تو پہلے جنت دا دروازہ کھلائے گا بندے کہندے نہیں انہاں دا پیر کوئی نہیں انہاں دا پیر او جس دن تاڑیاں پیریاں جڑیاں نے اے سر پیڑاں اے جڑے پیر او مال کھان والے مال کٹھا کرن والے او جڑا مرید او جندر مریض نہیں نہ بن جاندہ انہوں جو کی جان نہیں چھڑ جڑا مرید جن کو پیسے چار زیادہ نے جڑا خدمت زیادہ کرتا ہے انہوں لاگے کر کے بڑھاؤں دے انہوں لاگے کرو حضرات عرض کر رہے ہیں جڑا ساڈا پیر ہے او امام الانبیاء ہے سیڑا ساڈا پیر ہے او جس دن نبی بھی انکار کر دیں گے اس دن بھی ساڈا پیر ہاں کرے گا اس دن ساڈا پیر سفارش کرے گا عرض میں کر رہے سا دس رہا سا آقا نو پریشان کیتا گیا وے مشرکاں نے کافراں نے مجرماں نے پریشان کیتا وے اللہ پاک نے تسلیاں دتیاں نے اللہ پاک نے تسلیاں دتیاں نے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے جبریل علیہ السلام آقا دے کول آئے جڑا جبرائیل ہے نا آدم علیہ السلام تو لے کے نبی پاک تک جتنے بھی نبی آئے نے رسول آئے نے ساریاں دے کولو پیغامات لے کے جبرائیل علیہ السلام ہی ہوندے سے حضرت جبریل کہندے نے میں مشرق وال گیا میں مغرب وال گیا یہ جڑا جبریل ہے سارے نبیاں دے حال احوال جاندا ہے کہندا ہے میں مغرب وال گیا مشرق وال گیا شمال گیا جنوب گیا ساری دنیا دا میں چکر لایا مینوں نبی تو ود کے کوئی عظمت والا نظر ہی نہیں آیا نبی پاک تو ود کے کوئی شان والا نظر ہی نہیں آیا نبی پاک تو ود کے کوئی مقام والا نظر ہی نہیں آیا نبی تو ود کے کوئی حسین نظر ہی نہیں آیا او ساڈا پیر ہووے او جے حسن دے تذکرے اللہ پاک نے قرآن دے اندر کیتے جے حسن دے تذکرے اللہ پاک نے قرآن دے اندر کیتے نے سانو کہندے نے اے بے پیرے نے آئیے سنی عرض کر رہے آیا جبریل کہندا وے مینوں آقا تو ود کے کوئی سونا نظر او توجہ میرے وال آقا تو ود کے کوئی سونا نظر تے بابا جی پتہ کی کہندے نے ہوئی ظلم دی اخیر میاں اللہ پہ جیا بدر منیر میاں خلقت رب کولوں جد دور ہوئی گودی آمینہ دی نور و نور ہوئی اللہ دنیا تے کرم کما دیتا می رحمتاں دا وسا دیتا آیا صادق پیر امین سونا سارے جگ تو ود کے حسین سونا او دے حسن دا ذکر سناوا میں او دا خادم لکھے آ جاوا میں
ڈاڈا چرچا ہے یوسف کریم دا اس حسن دے پیکر عظیم دا جتے حسن محمد دی بات ہے اوتے حسن یوسف بھی مات ہے سونا چہرہ چٹا لال میاں واوا چمکے نور جمال میاں چہرہ نور و لاٹا ماردا چن ویکھ بازی ہاردا چن شرم منہ لکامدا جدو نظر محمد آمدا بے داغ محمد جناب نے دس دے چن دے چہرے تے داغ نے چن ترس دائے دیدار نو آوے عید تے ویکھن یار نو او تے چارانہ چن فقیر دا جتے حسن ہے بدر منیر دا جتے حسن محمد آ گیا اوتے سورج بھی دون نوا گیا جبریل ہے تریا تلاش نو ویکھے زمین تے نالے افلاک نو او بھی پھر پر آ کے آ گیا آ کے رب نو عرض سنا گیا سارے جگ وچوں بے مثال ہے سونا آمینہ دا جڑا لال ہے جبریل علیہ السلام فرماندے نے میں مشرق وال گیا مغرب وال گیا پوری دنیا دا چکر لایا آمینہ دے لال تو ود کے کوئی مینوں عظمت والا نظر آیا ہی کوئی شان والا نظر اوے آیا ہی کوئی نہیں اور ساڈا پیر ہووے ساڈا مرشد ساڈا رہنما ہووے او جیسی تصدیق جبرائیل علیہ السلام کرتا ہے جبرائیل فرشتیاں دا سردار ہے اور جبرائیل بھی یہ کہنے مجبور ہو گیا نبی پاک تو ود کے کوئی حسین و جمیل کوئی مقام والا کوئی شان والا نہیں او جدو بھی میرے نبی نو پریشان کیتا ہوئے مشرکاں نے منافقاں نے اللہ پاک نے میرے محبوب نو تسلیاں دیتی ہیں قرآن نازل کیتا وے حضرات ساڈا پیر ہووے ساڈا مرشد ہووے ساڈا رہنما ہووے جس نو تسلیاں دین واسطے اللہ پاک قرآن نازل کر دیندا ہے ساڈی دعوت ساڈا پیغام یہ ہوئی ہے لوگو آؤ اس پیر نو اپنا پیر مان لو اس مرشد نو اپنا مرشد مان لو اور جس دی تسلیاں واسطے اللہ پاک قرآن نازل کر دیندا ہے ساڈا کسے نال کوئی لڑائی جھگڑا نہیں کسے نال کوئی لڑائی جھگڑا نہیں صرف اسی سچی تے سچی دعوت دینے ہاں اگر چاہندے جے دنیا تے آخرت بہتر ہو جائے آمینہ دے لالوں اپنا پیرو مرشد مان لو اللہ پاک دے کولو دعا ہے اللہ پاک سانو حق سچ سمجھ کے اے دے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین